أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جناب سحری دا ٹائم ہو گیا الحمدللہ عزوجل، تے سحری بالکل ریڈی ہے کھان نو آدی ہے بھی آ جو اے جناب پاؤ پنڈا بنے ہیں نال دوسرا میں نال جناب میری لیم کڑائی روٹی پراٹھا دہی آ رہے ہیں تے پانی کول ہے تے ایدے نال ہی کرنے ہیں آغاز سحری دا تے سب اپنی دعاواں یاد رکھو تے نال جناب چار بھی آ گیا دن چار بھی خاصا میں لکھاؤ تے اپنی دعاواں یاد رکھو اپنا بہت سارا خیال رکھو تے اللہ پاک سب نو اپنے حفظ و امان چ رکھے یہ دے نال ہی اج دا ویڈیو کرنی ہے ایتھے ہی اختتام تے نال بعد وچ میں سحری پیا کھاندا رہسا تے پھر دعاواں تکراں گے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جناب اج دے دن دا اللہ تعالیٰ دے بابرکت نال دے نال آغاز کرنے ہیں جمعہ مبارک ہے تے چلنے ہیں اسی بالکل جناب ہے دیکھو ریڈی ہو گئے الحمدللہ تے جمعہ مبارک پڑھن چلنے ہیں تے اللہ پاک سب نو اپنے حفظ و امان چ رکھے تے اللہ پاک تو سب دیاں تمام نیک اور جائز خواہشاں پوریاں کرے اللہ پاک ماہ رمضان دا صحیح طریقے نال سانو اتمام کرن دی توفیق عطا فرمائے تے اسی دے نال تہانوں جناب ایک میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ علیہ دا نال شعر سنانے ہیں وہ شعر اس طرح آپ فرماندے نے کہ جتن جتن ہر کوئی کھیڈے تے تو ہارن کھیڈ فقیرا جتن جتن ہر کوئی کھیڈے تے تو ہارن کھیڈ فقیرا جتن دا مل کوڈی پیندا تے ہارن دا مل ہیرا یہ بڑیاں معرفتیاں گلاں ہوندیاں میاں محمد بخش رحمت اللہ علیہ بڑیاں گوڑیاں گلاں ہوندیاں تے بڑیاں پیار محبت والیاں گلاں ہوندیاں اللہ پاک سب نو اپنی حفظ و امان چ رکھے تے لو اسی چلنے ہیں جمعہ مبارک پڑھن جناب جناب الحمدللہ جمعہ مبارک پڑھن دی طرف روانہ ہو گئے ہیں جناب پیدل ہی جا رہے ہیں میں موسم ٹھیک ہے پہلے دھوپ نکلی سی تو ہوں یکدم موسم پھر جڑا چھاڑ چھاڑ ہو گیا تو چلو اللہ پاک خیر کرے گا انشاءاللہ اسی بھی چلنے ہیں نال ہی مسجد ہے کونی دور نہیں جانا تو پھر اتنے پہنچ کے انشاءاللہ باقی ماہ جڑا نا تکنے ہیں کہ معاملات بن دے جناب الحمدللہ عزوجل جمعہ مبارک پڑھن گئے تے الحمدللہ پڑھیا بھی جمعہ مبارک بڑا دوڑ بھج گیا وے کیونکہ مسجد جتھے جائی دے نارمل اگے میں جڑا نا ڈیڑھ بجے یہ پڑھنا مگر اج جڑا سی نا جمعہ رمضان مبارک دا پہلا جمعہ سی تے اودے واسطے فل سی مسجد ماشاءاللہ تے جا کے کوئی دو منٹ ویٹ کرنا پیا دروازے تے وہ جڑے اتنے آتے ہیں خادم وہ آتے نہیں فل ہے میں یار جی تو نمبر آ گیا تو ٹھیک ہے نہیں تو میں واپس ہو جاتا مطلب یہ دو منٹ ویٹ کیا تو نمبر آ گیا جمعہ پہلا جماعت سے پڑھ لیا تو ہوں الحمد للہ تیاری کرنی ہے جناب کو مزدوری تو جان دی باقی باتیں پھر کرتے ہیں بعد میں انشاءاللہ عزوجل جناب اسی گئے ہیں ماموں طاہر انہوں نے گھر افطاری کی ہے دیکھو ماشاءاللہ فروٹ پہ ہے نال چٹنی ہے اتھے افطاری سی اج جناب اے بڑے پکوڑے نے نال بڑے سپیشل قسم دے جناب باجی ساڈی نے بنائے نا رول تے اے جناب بڑی زبردست قسم دی خوشبودار بریانی پکی ہے زبردست چکن بریانی ماشاءاللہ جی بہت خوبصورت ہے تے کھان وچ وی بڑی نائس ٹیسٹی سی تے اے دیکھو باقی جناب بھائی جان منظور صاحب وی آئے نے اتھے عیسیٰ صاحب ابو بکر صاحب تو مامو طاہر تو سیٹھ صاحب بیٹھے ہیں اتھے رفتاری ہو رہی ہے جناب انہوں نے اہتمام کیتے اسی تو میں چلو ٹھیک ہے جناب اتھے ہی آ جانے ہیں اے باقی عیسیٰ صاحب مستی کر رہے ہیں خوب مستی کر رہے ہیں عیسیٰ صاحب اپنی اے جناب دیکھ لو تسی جڑے نے روزے دا ٹائم نہیں ہلی ہون لگا ہے